بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی ولاگ چ حاضر ہاں جناب تہاڈی خدمت چ۔ اج سارا دن دوستو ملاقات نہیں ہوئی تے ملاقات دا بہانہ کوئی نہیں نظر آیا۔ کم چ مصروف رہے، باہر نکل گئے، موبائل دی بیٹری ہے نہیں سی ایہہ والے دی، ٹھیک ہے جی، تے کیمرہ مین وی ہائر نہیں سی ہے۔ تے دل چ خیال آیا کہ ہن ملاقات کرنی ہے، ڈیلی ولاگ جس طرح کہ ساڈا چلدا پیا دوستاں نال، ٹھیک ہے دوستو۔ تے جیہڑے نویں دوست او، ساڈے چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن دے بٹن دباؤ، تے دوستاں نال وی گل ماڑی چنگی ساڈی کریا کرو، پیار کرن والے نال وی گل کریا کرو، ٹھیک ہے۔ وضو لیا کر تے نماز عصر the time ہو گیا۔ ساری دیہاڑی ملاقات نہیں ہو سکی، نماز عصر پڑھنے آں، ٹھیک ہے۔ تے فیر جناب تسی وی وضو کرو تے نماز عصر پڑھو، تے اسیں نماز پڑھ کے آؤنے آں تے فیر باقی معاملات نوں ویکھنے آں کی کرنا ہے۔ کرنا کی ہے یار، اودھر وی میں تہانوں دسیا سی کہ اوہ میں واشنگ مشین دے بیٹھا کاریگر نوں، تے بھائی پھیرے تے پھیرا تے گل تے گل تے گل تے گل۔ اج جانا ہے اوہدے کول تے ویکھنا ہے۔ تے فون کرنے آں پہلاں اوہنوں، نماز پڑھ کے تے فیر اوہنوں فون کرنے آں۔ ٹائم دتا ہے کہ عصر توں بعد تہانوں واشنگ مشین مل جائے گی۔ اوہ خراب ہوئی سی، اوہدا روٹر خراب ہویا، پتہ نہیں کی کی۔ کاریگر بھائی اپنے پیسے بناندے نیں، کاریگر اپنے پیسے بناندے نیں۔ تے اوہنے آکھیا جی ایہہ وی خراب ہے تے ایہہ وی خراب ہے تے اوہ وی خراب ہے۔ میں تے پریشان ہو گیا تے اینے جوگا نہیں کہ میں مل نویں لے لاں، ہیں، ٹھیک ہے نا۔ تے ماشاءاللہ الحمدللہ حافظ صاحب نے وی کھانا کھا لیا، یعنی کہ اوتھوں آئے نیں تے اوہناں وی کھانا کھا لیا، نکے نے وی جناب روٹی کھا لئی ہے۔ یعنی کہ ایہہ جناب مدرسیوں آئے نیں نا ہن تھکے ٹٹے ماندے، ٹٹے ماندے، آہو ٹٹے ماندے آئے نیں۔ ٹھیک ہے، میں ہن نماز پڑھ لاں تے تہانوں ساڈا کیمرہ مین جانوراں والے گارڈن دا چھوٹا جیہا ویو کراندا ہے۔ نماز عصر چار رکعتاں نیں، تسی وی پڑھو چھے چھے دی پڑھ کے تے فیر باہر چلنے آں، ویکھنے آں گھردیاں نالے پچھنے آں کی پکایا، کی کھانا، کی کرنا ہے۔ تے اس طرح کرنا ہے، حافظ جی، ادھر آؤ یارو، کھرے چ رکھن والی نا، اوہ کی اوہناں دی tooth paste. Tooth paste, tooth paste. اوہ اک ٹوتھ پیسٹ لے آؤ، ٹھیک ہے۔ تے میں نماز پڑھ لاں، باقی ساڈا کیمرہ مین جیہڑا جانوراں ول نوں کیمرہ ماردا ہے، پٹھے شٹھے لیاندے ہوئے وکھالدا ہے۔ تے فیر چلنے آں واشنگ مشین ول نوں، نال نرسری the view کرانے آں، ویکھنے آں باہر۔ کسے دوست نال تہاڈی ملاقات وی ہو ہی جائے، کروا ہی دئیے، ٹھیک ہے۔ سبسکرائب کرنا ہے، ویڈیو آخر تک ویکھنی ہے، ٹھیک ہے، آخر تک، آخر تک، ٹھیک ہے۔ میں ہن مسجد چ ہوواں، دعا تہاڈے واسطے وی کراں گا، تسی میرے واسطے کریو۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ کی مسئلہ، پہلوں ایہہ دسو۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ روٹیاں ہیگیاں نیں؟ ہاں جی بھا جی۔ تے یارو، جھوٹی واسطے روٹیاں دے ہردے کنے دیاں نیں کلو؟ جنے دی مرضی لے۔ آہندے نیں جنے دیاں مرضی لے لو۔ آؤ ہاں روٹیاں نہیں ویکھیے، ہے نیں، صحیح نیں۔ یار آہ تے صحیح نیں۔ آہ تے جھوٹی کھا کے ددھ واہوا دے گی، لے لئیے۔ لینی چاہیدی ہے۔ آہ کی ہے؟ ایہہ ہون جی، ایہہ شاپر نہیں۔ چلو صحیح ہے۔ آہ کی ویچدے او؟ مالٹے مولٹے؟ مالٹے، چاٹ، آلو چنے جی۔ آلو چنے تے روٹیاں، کیا بات ہے۔ لو جی، بناؤ جی۔ بھا توں وی کھانی ہے؟ آلو چاٹ کھا لے، ایہہ بولدے ہی نہیں۔ اوئے اوئے۔ بناؤ، بناؤ۔ گھنڈ کڈھ گئے، گھنڈ کڈھ۔ ایہہ پتہ کون ہے؟ ایہہ پتہ کون ہے؟ شیخ رشید نال ساکا دری تاں نال نس گیا اگے لگ کے۔ ایہہ آلو چاٹ ہے، وکھالی ہے، وکھالی ہے اپنے ویورز نوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑا صاف ستھرا ماحول ہے یار آلو چاٹ دا۔ کنا کو نظام ماشاءاللہ چل جاندا بھائی دا؟ 5 کلو، 4 کلو بنا لئی۔ تے بچے پلدے نیں، ٹھیک نظام چلدا ہے؟ شکر ہے اللہ پاک دا، اللہ روٹی دے رہیا۔ ساڈے ملک دا نظام اس طرح دا ہی ہے۔ روٹی پانی والی گل تے اوکھی سوکھی ہوئی ہے نا، ٹھیک ہے نا؟ باقی اللہ روزی دین والا ہے، اللہ پاک معاملات کرن والا ہے۔ مسجد چوں نکلیا تے ایہہ بھائی نوں کھلاریا تے دل چ خیال آیا کہ جھوٹی واسطے میں تھوڑی جیہی روٹیاں لے لاں، دیندا تے نہیں۔ آہندا نا بھائی، میں تے اوتھوں پیسے لئے نیں۔ ایہہ تے نظام ہے، یعنی کہ پیسے لئے نیں، میں اگے قرضئی ہاں۔ ٹھیک ہے، پر ایہدا ترلا ماریا، مہربانی ہے یار تیری، اج سواد سانوں جھوٹی نوں لان دے، اسیں وی ددھ پینے آں تے اوہ ماڑی نہ ہو جے، ہیں۔ لے لئیے ایہدے کول، وزن کریے۔ لیاندا بھئی کنڈا؟ ہاں جی، لیاؤ جی، کنڈا لیاؤ۔ لو جی، ایہہ کنڈا وا ساڈا 00۔ ایہہ میں سبزی واسطے لیا سی، سبزی واسطے 5 سال سانبھ کے رکھیا، بندہ فل کنجوس۔ کنجوساں واسطے نہیں کریدا، ایہناں دے حوالے نہیں کریدا، ایہو جیہے بھالو چولوں دے حوالے نہیں کریدا۔ نہیں تے ایہناں نے پیچ کس نال جناب ایہنوں گھول میل کے ٹوٹے ٹوٹے کر کے ایہنوں میرے حوالے کر دینا سی۔ سمجھ لگ گئی نا؟ ویکھیا، ہسدا پیا۔ پر ایہنوں سانبھ سنبھال کے رکھیا گا، خبردار جے کسے میری چیز نوں چھیڑیا تے۔ لو جی، کریے وزن۔ 00 ہے جی۔ کرو، کرو سر۔ چلو، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ، توں ہی برکت پان والا، اس بھائی نوں وی روزی سوہنی دئیں تے ساڈی جھوٹی واسطے وی ایہہ نظام ٹھیک ہوئے۔ لو جی، ویکھ لو جی، کنا وزن ہے جی؟ 4 کلو تے 600 تے کدی 70 آؤندا ہے تے کدی 90 آؤندا ہے، یعنی کہ 4 کلو تے 700 پوائنٹ، یعنی کہ 700 گرام۔ پڑھے ہو، ایہہ ویکھ لو۔ ٹھیک ہے جی، لو جی، کھلو گیا، تالا وج گیا پورا ہی۔ ہن جو مرضی کریے، ہن تالا وج گیا نے پورا وزن۔ 4 کلو تے 670 گرام۔ ٹھیک ہے جی، وچ ہی توڑا۔ پیسے بناؤ جی، کنے بندے نیں؟ لو جناب، ملک پاکستان ہے غریب، فل غریب ملک پاکستان۔ پر روٹیاں دا اسیں ایہہ حال کرنے آں۔ لینا ہاں 300 روپے کلو آٹا، ویچنا ہاں کنے دا ہے؟ 70-80 روپے کلو۔ اچھا، کہندے نیں اخلاقی طور تے پیار نال، محبت نال، ایہہ مولوی صاحب دی داڑھی شاڑھی، ٹوپی شوپی ویکھ کے نا کہہ رہے نیں، پیسے دی کیہڑی گل ہے، بحث کیوں کردے ہو، تسیں لے جاؤ ایہناں نوں۔ پر یار ویکھو نا، ایہناں دے وی چھوٹے چھوٹے بچے نیں، موٹر سائیکل ہے، موٹر سائیکل ہے، موٹر سائیکل چ تیل پایا ایہناں نے، ٹھیک ہے جی، تے ایہدے نال ایہہ نظام چلدا ہے۔ توں چکنے نیں کہ میں؟ اچھا، توں چکے گا؟ چک لے فیر، تیری مہربانی ہے۔ لو بئی سجنو۔ اللہ حافظ۔ سجنو، تسیں ہن ساڈے نال رہو تے اسیں چلیے واشنگ مشین والی دکان تے، تے اوہدے وچ چل کے پچھیے، بڑے لاڑے تے بڑا تنگ کیتا اوہنے۔ جے اوہنے نہ بنائی ہوئی نا تاں اوتھے بہہ جانا جی، چونکڑا مار کے۔ اوتھے ہی رہاں گے، مار دے تالا سانوں ڈک دے اندر۔ ٹھیک ہے نا؟ چلو آؤ فیر چلیے۔ مہربانی سر، اللہ تہانوں خوش رکھے۔ آمین۔ اللہ۔ لو دوستو، بندے نوں کریے کال، واشنگ مشین والی دکان تے پھیرا ہی نہ پے جے۔ تے ویکھنے آں، آواز وی ہن کردے نیں اوپن۔ اوہنے کہیا سی 15 منٹ the time ہے، تے میں تے نماز پڑھ کے روٹیاں راٹیاں لئیاں تے منٹ ہو گئے نیں 36 فون کیتیاں۔ لو جی، اسیں کریے ہن فون اوہنوں تے ویکھنے آں، جے اوہنے کہیا نا آ جاؤ لین، تے فیر چلیے واشنگ مشین لے آئیے۔ تے گھر والیاں نے نا گھر والے نے چول تے آلو مٹر پکائے نیں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ آ جاں جی؟ آواں؟ میں کہیا حضور آواں میں واشنگ مشین لین تہاڈی دکان تے؟ بنا کے فیر مینوں فون کر دیو۔ چلو ٹھیک ہے جناب، ٹھیک ہے جی۔ تساں آواز سن لئی ہونی ہے، بندہ ہلے وی مینوں گولی دے رہیا۔ ایہہ مکینک لوک جیہڑے نا، پیسے وی کر لیندے نیں، پیسے وی اوہدی مرضی دے دتے نیں۔ لو جی، ایہہ گلاں چنگیاں نہیں جی۔ میں بنا کے تے تینوں فیر فون کرنا تے فیر آ جا تے فیر لے جا۔ مینوں کہندا 15 منٹاں بعد فون کریں، میں کیتا اوہنوں 40 منٹاں بعد فون۔ ہن میں ایتھے کی کراں جی؟ گھر والے آہندے نیں کہ کپڑے ہتھ نال نہیں دھوتے جاندے۔ تے کپڑے، گل تے سچی آ بھئی، جیہڑے ساڈے کم کار نیں، تہانوں پتہ ہے نجی زندگی اپنی جیہڑی ہے، اوہ کاہدے تے ہے؟ اک گارڈنر تے، یعنی کہ نرسری مین تے، زمینداری دے کم نیں۔ تے ایہہ گندے بڑی چھیتی ہو جاندے نیں کپڑے، ڈیلی لاہنے لوہنے ہوندے نیں، ہیں، ڈیلی لاہنے ہوندے نیں، نماز پڑھنی ہوندی ہے۔ چلو بہرحال کوشش کری دی ہے صاف ستھرا رہن دی۔ گندے میلے وی پائے ہون، مطلب گھسے وی پائے ہون تے صاف ستھرے پائی دے نیں۔ چلو باقی تسیں نال نال رہنا جی، اوہ بندے نے کر دتا فون تے انشاءاللہ، انشاءاللہ فیر چلنے آں لین۔ تسیں رہنا میرے نال نال تے ٹائم رہ گیا تھوڑا ہی، ویکھنے آں اوہ دیندا کہ نہیں سانوں۔ ہن گھر ہی رہنا، اوہنے منع کر دتا۔ لو جی، ایہہ جرسی پائی ہوئی ہے، جرسی پائی اے تے ٹھنڈ اترن ڈئی ہے۔ اونی دیر چلنے آں ہن نرسری چ، چل کے نرسری چ ویکھنے آں کی معاملات نیں۔ ساڈی تاں نرسری کڈھی ہے، فیر تر کے نرسری چ کڈھی ہے۔ کسٹمر تے اج بہت گھٹ آئے نیں، اج نرسری چ کسٹمر، گاہک بہت گھٹ آئے نیں۔ باقی چلنے آں نرسری چ، ویکھنے آں کی معاملات نیں۔ والد صاحب نال ملاقات تہاڈی اج کرائیے، جس طرح کہ ڈیلی کرائی دی ہے، ٹھیک ہے نال۔ نہ وی دھوتا ہوئے تے قسمے جے مارا آئے تے میں تے مارا۔ ہائے۔ جے اینی کو بن جائے گی تے کی ہو جائے گا؟ اوہدے ایہہ کیہڑا کوئی امریکہ دے گورے کسے نے پھڑ لینا تہانوں، آ کے ویڈیو بنوائی جے۔ بسم اللہ جی آیاں نوں۔ کی حال نے، ٹھیک ہو؟ کتھے رہے ہو؟ نہیں، کول تسی نہیں رہے، تسی تے 6-6 مہینے لبھدے ہی نہیں رہے اسیں تہاڈے کول۔ پنڈ توں گئے ہو؟ طبیعت صحت ٹھیک رہی ہے؟ خراب ہو گئی؟ اللہ رحم فرمائے، اللہ کرے۔ چلو، تے ہن روز ملاقات ہوئے گی نا انشاءاللہ۔ اللہ کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، سناؤ، کی معاملات نے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ پاک۔ ماشاءاللہ۔ ایہہ بزرگاں دیاں دعاواں تے کرم نوازیاں۔ ویکھو نا، میں گھٹ آیا اج نرسری چ، ایویں بھڑکدا بھڑکدا رہیا۔ اوہ پرالی بڑی دوروں لین تر گیا تے کیمرہ نال نہیں کھڑیا۔ کیمرہ مین وی ہے نا میرے کول۔ ایہہ ماشاءاللہ میرے والد صاحب نے کمائی کر کے مینوں دتی۔ کم تے میرا سی دین دا، پر چلو کوئی گل نہیں، ایہناں نے مینوں دے دتی آ کہ پتر ورت لو جتھے ورتنے نے۔ اللہ پاک ایہناں دے سائے ساڈے سراں تے قائم و دائم رکھے تے اللہ ساڈے واشنگ مشین والے نوں ہدایت دے، سانوں فون کر لے۔ دن ڈبن ڈیا، مارو ہاں جی اودھر نوں کیمرہ، دن ڈیا ڈبن۔ تے اللہ پاک بھائی اوہدے تے رحمت کرے، جے سد لیندا تے ٹھیک ہے، نہیں تے فیر کوئی گل نہیں، ایتھے ہور کسے دوست نوں تہانوں ملانے آں انشاءاللہ، انشاءاللہ۔ وعلیکم السلام۔ فیر مل جانا۔ آپ لے جاؤ۔ سارے حضور، ربڑ پلانٹ۔ اچھا۔ چھاں والا بوٹا، ایہہ نہیں، اسیں ویچدے آں، مدر پلانٹ رکھیا، وڈا بوٹا، ایہدے نال تے اوہ بڑا پئے نرسری۔ اوئے اللہ والیو، ایہہ 100 روپے توں لے کے تے 700 روپے تک بوٹا ہے۔ 100 توں لے کے تے 700 تے کنا، 100 والا کیہڑا ای؟ اج ایہہ سب توں بریک تے سب توں مٹھا ہونا۔ تاں ویکھ لے، جامو ویکھ لے، چھاں والا کی کی چاہیدا ہے؟ آہ ویکھ۔ اوہ ویکھ، پیپل we ہے، سکھچین وی ہے۔ تہاڈے کملائے ہونے نے، تے جے بھا فریش کرنے تے ہنے پٹدے نے۔ نہیں، بوہتے وڈے نہیں، وڈے نہیں۔ بھائی جان۔ او نہ نہ، مر جان گے، ساڈی کتھے ہے؟ کرائے دار۔ ایہہ جے ساڈے بارہ کھائے گا تے لے لاں گے۔ ٹھیک۔ سمجھ آ گئی نا گل؟ ٹھیک ہو گیا۔ جدوں پہلا ہی ایگریمنٹ ختم ہو گیا، اگوں اوہدے بوٹے لائی رکھیے، اوہ جیہڑی چیز 3 روپے دی سانوں آکھن 9 روپے دی رکھو۔ بوٹے تیار کر کے تساں اتھوں ایتھے لیاندے ہو۔ اچھا جی، دسو حافظ صاحب، اوہ جیہڑے وڈے بوٹے نے۔ دلبر تے دلبہار۔ نہیں، اوہ جیہڑے نے توتاں دے۔ تول کے لینے جے کہ انج ای؟ ایدھر نوں لنگھ، کدھر نوں لنگھ؟ یار، آہ راہ ہی ہے، گاں لنگھ جا، نہیں تینوں کوئی چیز لگدی۔ اوہ ایہہ کالے توتاں والی ہے، اوہ چٹے توتاں والی، اوہ ورائٹی ہور ہے۔ اچھا، اوہ جیہڑیاں چٹیاں گلاں کرنیاں نے۔ ہاں جی، جی آیاں نوں، بسم اللہ۔ کی کیتا جے میرے نال؟ لبیس چھڑیا مینوں نالے سٹ کے۔ گاہک نے مینوں شدائی کر چھڑیا، شدائی۔ چلو کوئی گل، کر چھڑیا نے۔ فیر ایہہ گاہک میں پیر دھوواں، تسی گاہک دے مگر پیروائی کر کے رکھو۔ سک گیا۔ اوہ یار، چٹیاں گلاں والا نہیں میرا آپا ہویا۔ اوہ جس نے گوڈیاں کیتیاں نے، اوہنوں تے دکھ لگنا نا کہ جدوں میں آکھاں گا سکا ہے۔ ہاں جی، نے کھرے کھرے۔ چلو، ٹہنیاں بہتیاں نہیں ہیگیاں اوہدیاں۔ ٹہنیاں بہتیاں نہیں۔ ٹہنیاں بہتیاں نہیں ہیگیاں، سدھے۔ اوہ تے 200-200 روپے۔ اوہ صحیح ہے نا۔ اوہ 200-200 روپے دے دیں۔ ہور دس، 200-200 روپے۔ کدوں کرنے نے؟ صبح۔ اللہ تینوں خوش رکھے۔ سویرے ساڈا کسٹمر آئے گا، انشاءاللہ ملاقات، ویکھنے آں جھوٹا کہ سچا۔ ہیں؟ شاماں گئیاں پے۔ ہاں، تیری۔ کی آہندے نے؟ انگریز کی آہندے نے بھلا؟ کہندے نے جھوٹی قوم۔ ایہہ قوم جھوٹی۔ واہ، واہ، واہ۔ چل مگا گیا، انگریز نہیں کی آکھنا۔ ایہہ واقعی واشنگ مشین والے نے میرے نال جھوٹ مار چھڈیا تے میں اوہدے ہتھے چڑھ گیا۔ ایہہ واشنگ مشین والی گل تہانوں دسی آ، ویکھو بندہ کہندا، انگریز آہندے نے قوم جھوٹی ہے۔ شام نوں لے جائیں آ کے تے اوہ۔ آہندا سی شام نوں لے جائیں، شاماں گئیاں نے پے سجنو۔ کی کریے، ولاگ دا اینڈ، ہور ویکھ لینے آں گھڑی۔ ہن تے ایہہ کہنا کہ میری ویڈیو جیہڑی ہے نا، چاڑھ لیو سب، چاڑھ لئیے تیری ویڈیو یوٹیوب تے۔ گل جی چاڑھو، بے شک جی چاڑھو۔ میرے نال نال رہنا ہے، سبسکرائب کرنا ہے، بیل آئیکن نوں دبانا ہے تے انگوٹھا وی باہر کڈھ کے انج وی دبانا ہے۔ انج انج دوئیں دوئیں ہتھاں نال، ٹھیک ہے؟ ہاں۔ لو وی سجنو بیلیو، دوست گیا تر، بڑی پیاری تے بڑی فنی جیہی، بڑی خوبصورت جیہی۔ ویڈیو بنائی ہے۔ گاہک آیا بھی ہے اور دے کے کچھ نہیں گیا سوائے ایک مسکراہٹ۔ ٹھیک ہے، امتیاز علی سنگی دے نال نال رہنا ہے۔ ولاگ دا کر رہے ہاں آخر اینڈ، کیونکہ سانوں واشنگ مشین والے نے واشنگ مشین اج نہیں دینی۔ دعاواں چ یاد رکھنا ہے، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا ہے۔ تے امتیاز علی سنگی نال یاری چھڈنی نہیں، ایہدا سنگ چھڈنا نہیں، ٹھیک ہے۔ اگلے ولاگ چ دوبارہ ملاقات ہوئے گی۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو۔ اللہ نگہبان۔